حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ دی بارگاہ چ نا آپ دا ایک مرید اپنے جوان پتر نو لے کے آیا آکے کہنے لگا حضور ایک سکھ نہیں تھے عاشق ہو گئے انہوں سمجھاؤ پھر جماعت علی شاہ صاحب فرمان لگے ہوئے ظالمات ہوں ولیاں دا مرید ہو کے تے ولیاں دے مریداں دا پتر ہو کے ایمان والا ہو کے تے غیر مسلم دے تے عاشق ہو گئے بیٹا کچھ حیا کر قیامت نو نبی نو منہ بھی بکھانا ہے وہ نوجوان کہنے لگا بابا جی میں کوشش کروں گا کہ چھوڑ دے وہاں اگلے دن پھر آگیا کہنے لگا بابا جی یہ نہیں باز آیا نو پھر مانا کرو آپ نے پھر سمجھاؤ پھر تیسرے چوتھے دن پھر آگیا کہنے لگا حضور نہیں مانو باز آتا انہوں پھر سمجھاؤ حضرت پیر جماعت علی شاہ صاحب بچے بلوے کے فرمان لگے تو گناہ چھوڑ دا کیوں نہیں وہ بڑی مجبوری نہ ہاتھ جوڑ کے کرتا بابا جی میں کی کرا میرے کو چھوڑتا ہی نہیں حضرت پیر جماعت علی شاہ صاحب جلالے اٹھ کے کھڑے ہو گئے تے فرمان لگے جا پھر آج تو بعد میں گناہ کر کے وہ کامی یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دے وانگا یا میں فقیری چھڑ دے وانگا جلالے اٹھ کے کھڑے ہو گئے نوجوانوں جدو باپ لے گیا گھر ادھر سکھ نہیں دا جڑا خامد سی سکھ اپنے سالانہ ملے تے چلا گیا سکھنی نے رات نو اس نوجوان نو پیغام بھیجا ملاقات واسطے کہ آجا نوجوان جدو ملاقات واسطے گیا تے دیکھیا کہ دروازے اگے ایک سکھ کھڑا ہے اودے ہاتھ وچ بندوق پیرا پیا دے یہ لوٹ آیا اگلی رات پھر ملن گیا تے دیکھیا پھر سکھ بندوق پکڑ کے پیرا پیا دے پھر آ گیا تیسری رات ڈنڈا پکڑ کے گیا کہ آج جس سکھ ہوتے پیرا دیدہ ہویا تے میں اوہ سر پھاڑ دے مانگا یہ نوجوان جدو ڈنڈا پکڑ کے گیا تے جا کے ڈنڈا سکھ نو مارا لگو نے بندوق دی گولی چلا دیتی یہ دوڑیا بے ساختہ دوڑ دا جدو اپنے مکان دے دروازے چاہ کے ڈگ پیا تے باپ نو آواز آئی باپ نے باہر آکے ویکھیا کہ میرا پتر پھر ملن گیا صبحی تے باپ اپنے پتر نو لے کے پھر جماعت علی شاہ دی بارگاہ جی آیا عرض کر دیا بابا جی یہ بعد نہیں آؤں دائرہ پھر ملن گیا سی حضرت پیر جماعت علی شاہ نے پھڑ کے سینے نال لایا فرمان لگے پترا گناہ تو بعد آ جا ہن ساڑھے کلوں روز سکھنیوں بنے آ جا مائی بڑیری آگی بابا فرید الدین گنج شکر کل کہنے لگی بابا صبح میری بیٹی دی شادی ہے تے کچھ عطا کرو فرما بی بی او مٹی دا ڈھیلا لے کے آ مائی مٹی دا ڈھیلا لے کے آئی تے بابے فرید نے ڈھیلا رکھا تلی تے فرما دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ پھونک لگائی نا تے آپ نے مٹی دا ڈھیلا مائی نو پکڑایا بابے دے ہاتھاں وچ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھاں چ گیا تے سونے دا ڈھیلا مائی جدو گھر گئی نا تے مائی مٹی دا ڈھیر لگا کے ساری رات کلمہ پڑھ دی رہی تے مائی پھوکا لگان دی رہی سویرے اٹھ کے بیکھا تے مٹی مٹی رہی آکے کہنے لگی بے بابا کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے ماں بھی اسے دا پڑھیا تو کلمہ پڑھ کے پھوک ماری تے مٹی سونا بن گئی میں ساری رات کلمہ پڑھ کے پھوکا ماریاں میری بار تے نہیں مٹی سونا بنی بابا فرید فرمان لگے بی بی یہ مٹی دا سونا بناونا ہوئے کہ زبان بھی تے فرید دی چاہی دیئے نا نالے فرمایا اسی ولی کو مٹیاں سونے بنا نہیں آئے فرمایا میں پھوک مار کے مٹی نو سونا بنا کے دسیا بندے آ جے میں اس مٹی نو سونا بنا سکنا تے تیرا وجود بھی اسے مٹی دا بنیا ہویا ہے آ کسے ولی دے کھربے چاہے آ کسے ولی دے کھربے چاہے میاں صاحب رحمت اللہ علیہ نے اے دا بھی رنگ پیش فرمایا لے چلا میاں صاحب دے پھر دربار تھے سنی ماں دا پتر بولے سبحان اللہ بھائی گل میں جو ولیاں دی شروع کی تھی بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ جڑا ہاتھ نہیں چکدا نال دا بیلی پھڑ کے چک کے اونچا بولو سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے دودھ وجود دودھ وجود تیرے وچ شیری روغن دار سمانی مرشد جاگ کرم دی لاوے تا دودھ جمے دودھ پانی اے مرشد جاگ کرم دی لاوے دیتا جمے دودھ پانی
حضرت سخی سلطان بہو رحمت اللہ علیہ جوان ہوئے نا تے ماں دا نام سی راستی بی بی. آپ فرماتے نے راستی از راستی آ راستی. فرماتے سن پلا ہوئے میری ماں راستی دا جنہیں منو راہ راست تے لا دیتا ہے. راستی از راستی آ راستی او جنہیں منو راستہ کیتا اس ماں راستی دا پلا ہوئے. جوان ہوئے نا تے ماں کیا لگی وے پتر باہو. تے آپ فرماندے نے سن میری ماں نے ویکھو میرا نا کیڑا سونا رکھیا سلطان باہو. فرماندے نے ایک نکتہ اور پا دیئے تے یاہو بن جاندہ ہے. یاہو. ماں کیا لگی جاوے پتر مرشد تلاش کر. عرض کی تھی امی تسی میرا مرشد ہو. میری ماں ولیہ میرا باپ ولی. ماں صرف ولیہ نہیں سی عالمہ بھی سی. ماں کہنے لگی پتر اللہ نے عورت نو مرتبے تے بڑے دیتے نے پر اللہ نے عورت نو 3 چیزاں عطا نہیں کی تھیاں. اللہ نے عورت نو نبوت نہیں دیتی. 1,24,000 کم و بیش انبیاء سارے مرد نے کوئی عورت نبی نہیں بنی. سارے مرد نبی سن. یعنی جتنے نبی آئے سارے مرد. دوسرا اللہ نے عورت نو خلافت نہیں دیتی. خلیفہ جدوں ہوئے گا مرد ہوئے گا عورت خلیفہ نہیں ہو سکتی. اور تیسرا امامت. امام جدوں ہوئے گا مرد ہوئے گا عورت امامت نہیں کرا سکتی. کہ ماں کہنے لگی پتر میں عورت ہاں میں خلیفہ نہیں ہاں اس واسطے میں بیعت نہیں کر سکتی. مرشد نہیں ہاں ماما جا مرشد تلاش کر. انج ماں نے نا اکھے جا مرشد تلاش کر انج. تے انگلی دا اشارہ مشرق والا کیتا. ایسا ماں دا فرما بردار سلطان بہو مشرق والی ٹر پہ. میں مرشد تلاش کرا. پتہ چلیا کہ قریب ایک اللہ دے ولی نے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ بڑے پائے دے ولی نے تے 1-2 منٹ وچ بندے نو ولی بنا دیندے نے. آپ پہنچے کہ چلو میں جلدی جلدی جا کے ولی بن کے آواں. حضرت شاہ حبیب نے جا کے کہنے لگے شاہ جی اب منو بھی ولی بناؤ تے بیعت کرو. آپ نے معمول سی کہ پانی دی دیگ گرم رکھ دے سن. جیڑا نواں مرید آؤں نا انہوں فرماندے نے پتر ابل دے پانی چ ہاتھ ڈبو. او ہاتھ ڈبوندا ہے انہوں ولی بنا دیندے نے. او دیاں ولایت دیاں منزلہ طے کراندے. فرماندے نے پتر او دیگ گرم ہے ہاتھ ڈبو تے ولی بن. فرما لگے بابا جی میرا دیگ نال کام نہیں چلنا. موتی چوگ جنہ دے ہومن او نہیں چگ دے دانے. اکھے بابا جی میرا دیگ نال کام نہیں بننا. حضرت شاہ حبیب قادری متھے چ ویکھیا ولایت دا نور پہ چمک دے. آپ نو خیال آیا. آپ نے فرمایا اچھا یہ تو ولایت محنت کر کے لینی ہے کسبی ولایت لینی ہے تے چل پھر اج تو بعد تیری ڈیوٹی ہے او مسجد دی ٹینکی بھریا کر پانی دی تے لوگاں نو وضو کرایا کر. حضرت سلطان بہو دریا تے گئے تے 1 لوٹا پانی دا بھر کے لے آئے. او لوٹا ٹینکی چوں ڈیلیا تے 1 لوٹے نال ٹینکی بھر دیتی. اور پرانے مرید دوڑ کے انہاں کہ بابا جی کو نواں ہی منڈا آیا 1 لوٹے نال انہیں ساری ٹینکی بھر دیتی ہے. شاہ حبیب قادری نو خیال آیا میں آدما کے نہ ویکھاں چیز کی ہے. حضرت شاہ حبیب قادری حضرت سلطان باہو نو سامنے بٹھایا تے اچانک غائب ہو گئے. سلطان باہو بھی غائب ہو گئے. آپ نے جا کے روحانی طور تے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ دا پیچھا کیتا. ویکھیا شاہ حبیب قادری رحمت اللہ علیہ کسان بن کے کھیتاں چ ہل پہ چلاندے نہیں. سلطان باہو جا کے ہل تے ہاتھ رکھ کے کہندے نے شاہ جی اے ساڈے ہوندیاں ہل تسی تے نہ چلا. اجی میں چلانا. شاہ حبیب نے ویکھیا ایتھے بھی آ گیا. آپ ہاتھ پکڑ کے سلطان باہو دا دربار تے لے کے آئے. اجے بیٹھا لگے تے شاہ حبیب پھر غائب. حضرت سلطان باہو رحمت اللہ علیہ نے بھی روحانی طور تے پیچھا کیتا. ویکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ کے مسجد دے اندر قاری بن کے کہ بچیاں نو قرآن پہ پڑھا دے نہیں. سلطان باہو بھی بچہ بن کے سامنے بہ گئے تے کہندے نے شاہ جی سانو بھی پڑھایا. سلطان باہو ویکھ کے سمجھ گئے کہ اے او یہ پھر فرماندے نے پیچھے آ گئے. پکڑ کے اجے آئے آستانے تے بیٹھن لگے تے شاہ بھی پھر غائب. سلطان باہو بھی غائب ہو کے پیچھا کیتا. ویکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ کے منتر دے باہر بیٹھ کے تے ہندوؤں دے متھے تے تلک پہ لگاندے نہیں. سلطان باہو بھی سامنے بیٹھ کے کہنے لگے شاہ جی اسانو بھی تلک لایا جائے. حضرت شاہ بھی پکڑ کے اپنے آستانے تے لے آئے تے بٹھا کے فرمان لگے منڈیا نہ تے زندگی دیاں راتاں مسلے تے گزار کے اے مرتبے لین تو کتھوں لے کے آیا ہے. سلطان باہو ہاتھ جوڑ کے کہنے لگے شاہ جی آ جیڑیاں منزلاں تسی بے وقت کھاندے ہو اے تے ماں نے دودھ پلا دیاں بھی کھائیاں.
تے ماں نے دودھ پلاندیاں بھی کھا دیتی آسان جڑیاں منزلہ تسی ہن پہ بھی کھاندے ہو پتہ لگ گیا ولی کوئی بھی ہوئے دعاواں پیچھے ماں دی سبحان اللہ اونچا بولو سبحان اللہ تے جے میرے تے تہاڈے تو اگلیاں نو مرتبے ماں دی دعا نال ہی ملے نے تے سانو مرتبے کیویں ماں دی دعا بغیر مل سکدے ٹھیک ہے یہ محفل دا مقصد اج کرواون دا اے ایک تے انہاں دے والدین دی بخشش دی دعا کیتی جائے او پتر چپ کر کے بیٹھو بچے بڑھیا ہوگی نہیں تسی نہیں اٹھنا سب بس انہاں نہیں بننا ہونا مینوں پتہ ہے بیٹھ جاؤ حضرت سلطان باہو رحمت اللہ علیہ حضرت غوث پاک چلو آخری گل سن لو تے میں اجازت چاہواں بڑا عنوان طویل ہے حضرت خواجہ خواجگاں ساڑھے نقش بندیاں دے امام تے پیشوا حضرت خواجہ خواجگاں امام الاولیاء در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ تعالیٰ نے آپ نے کسے پوچھا حضور تسی سلطان العارفین تے مقام کی تھولے جی فرما دے نے میری 4 سال 4 مہینے تے 4 دن عمر ہوئی نا تے میری امی میں قاری صاحب کو مسجد چ چھوڑائی تے قاری صاحب نے عرض کیتی حضور میرے بایزید نو قرآن پڑھاؤ صوفیاء دے گھراں دا اج بھی معمول ہے کہ بچہ 4 سال 4 دن تے 4 مہینے دا ہوئے تے انہوں رسم بسم اللہ کروان دا حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں روزانہ گھروں جدو پڑھن جانا تے ماں دی عادت ہوندی ہے بچہ ٹیوشن جاوے سکول جاوے یا بچہ مدرسے جاوے تے ماما پوچھ دیا جو میرا پتر کی پڑھ کے آیا ماں نے روز پوچھنا میرا بایزید کی پڑھ کے آیا ایک دن بڑے پریشان آئے تے ماں کہندی کیوں پریشان عرض کی تھی امی جی آج قاری صاحب نے ایک آیت پڑھائی ہے او پڑھ کے پریشان ہے تے امی فرماتی ہیں تو چھوٹا سا رہے ہیں تینوں کیڑی اتنے پریشان کیتا ہے عرض کی تھی امی اللہ نے قرآن مجید وچ فرمایا انشکر لی والی والدیک میرا بھی شکر ادا کرتے ماں پیاں دا بھی کر تے ماں کہندی تو کیوں پریشان عرض کی تھی امی میں چھوٹا جا بچہ میرے کو 2 کام نہیں ہونے یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو پتہ چلیا وہ صرف قرآن پڑھ دے نہیں سن نال نال عمل بھی کر دے سن آکھے امی میرے کو ایک ہی کام ہونا یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو او ماں بڑی سیانی سی ماں کہنے لگی تو کیوں فکر کریں جا پترا میں تینوں اپنے حق ہی معاف کیتے تو رب راضی کر تے ماں دے دل چ خیال ایسی ماں بھی تے ویکھاں بھلا ماواں دے بغیر رب من کیویں جاندا ہے خواجہ بایزید فرماتے نے میں جنگل چ جا کے عبادت شروع کر دیتی 30 سال فرماتے نے میں جنگل چ عبادت کی تھی 30 سال بڑے بڑے اولیاء دی خدمت تواضع کی تھی 30 سالہ دے بعد فرماتے نے میں نے خیال آیا کہ میں ویکھاں میں ولایت دے کیڑے مرتبے تے پہنچیا فرماتے نے میں اندر چھاتی ماری تے دل خالی رو کے اپنے آپ نو کہہ لگے بایزید 30 سالہ چ رب نہیں ملیا چل ہن ماں راضی کریے کدھر ماں نہ جاندی رہے دوڑے گھر وال شام دا ویلا سردیاں دی شام دروازہ کھڑکاواں لگے تے اندروں ماں دے رون دی آواز آئی خواجہ بایزید دروازہ نہیں کھڑکایا کنڈا نہیں کھڑکایا دروازے دے وچوں ویکھیا تے ماں سجدے چ پئی روے تے امی سجدے چ رو کے کہہ رہی ربا اج 30 سال گزرے میرا بایزید بچھڑ گیا تے ماں کہندی ہے ربا او دی ماں کول ہوندی نا تے میں او دا آپ ہی خیال رکھ لینا سی پر ماں کوئی نہیں نا تے ہن میرے پردیسی دا تو ہی خیال رکھی تے انہوں تتی وار نہ لگے کنڈا نہ چوبے یا اللہ میرے بایزید دیاں خیراں ہی خیراں کری واہ ماں تیری عظمت تو صدقے ماما سویرے سکول ٹور دیئے نا تے نکے نو کہندیاں بڑے دے نال رمی بڑے نو کہندیاں نکے دا خیال رکھی کٹھے جائیو وے کٹھے ہی آئیو ٹور دینے تے ماما جھولیاں پھیلا کے دعاواں کر دیاں خیری جان تے خیری جان تتی وار نہ لگے واہ ماں تیری عظمت تو نثار جمع نوجوانوں حضرت خواجہ بایزید یہ چیخاں نکل گئیاں کہ میں 30 سال ملن نہیں آیا تے ماں سجدے چ دعاواں پہ کر دیے آپ نے رو کے دروازہ کھڑکایا تے اماں کہندی ہے کون تے رو کے کہندے نے اماں تیرا پردیسی آئے تیرا پردیسی آئے اٹھ کے ماں نے دروازہ کھولیا ادھی رات تک ماں دے پتر گلاں کر دے رہے ادھی رات ڈالی ماں کہندی ہے میں تہجد پڑھنی تھوڑا سو جاواں اماں دی اکھ لگی تے سدیاں ماں دی آواز آئی بے بایزید پانی پلا
خواجہ بایزید روندے اٹھ پئی تے دوڑا لگا نے پانی لے کے آواں 30 سال رب دیاں من دریاں جمعہ دیاں من دیاں واریاں آئیاں نے نوجوانوں فرما نے کنویں تو پانی لے کے آیا سردیاں دی رات پانی بھی جم کے پر بل گیا فرما نے ماں ستی رہی ماں دے سرانے کھڑا رہا اما فجر دی نماز ویلے اٹھی تے بے کے کہندی اے بایزید ستا نہیں عرض کیتی ماں ستا نہیں کدرے ماں طبیعت بنایو جاواں اما نے پانی نہیں پیتا عرض چکی عرض کیتی یا اللہ میں دیتے بڑی راضی ہوں 30 سال تینوں راضی کردا رہیا جے ماں راضی کر دیتی ہے میں ماں دعا کرنی ہوں میرے بایزید نو ولیاں دا امام بنا دے فرما دے جے ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ مینوں ولیاں دا امام بنا دیتا دوڑ کے ماں دے قدم پھڑ کے کہنے لگے ماں معافی دے دے نہ بھلے کھیچی رہ گیا جیڑی ولایت جنگلاں چ لبدا رہیا مینوں کی پتہ سی ماں دے قدماں تھلے پئی ہوئی پتہ چلیا پھول نو لگ کے جڑی ہوا آوے اس ہوا چو خوشبو آندی ہے بھائی ہوا چو خوشبو نہیں آندی پر جڑی باغ چ گزر کے آوے اور جدرو جاندی ہے خوشبواں پھیلاندی جاندی ہے پتہ لگیا نسبت دا کوئی تے اثر ہوندا ہے بھائی کوئی تے نسبت دا اثر ہوندا ہے نا اور آسان کر دے وا فروٹ خریدن جائیے نا تے دکانداراں دی عادت ہوندی ہے اتے اتے چنگا فروٹ لاندے نے تے تھلے مندا پر جدو بندہ کریٹ خریدتا نا فروٹ دا تو او ویک کے اوپر والا سیب اوپر والا فروٹ تے چنگا فروٹ ویک کے ریٹ لگا دے پر چنگیاں نہ لگ کے مندے بھی اسے پائی وک جاندے نے چنگیاں نہ لگ کے مندے بھی اسے پائی وک جاندے نے بس این جی غریب یقین جانے آجے او میں حدیث سناما تاکہ میری بات مزید پختہ ہو جائے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دے گر مہمان آئے تے آپ نے کھانا رکھیا مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے کھانا کھا کے جدو آپ نے مہمان چلے نا تے آپ نے دسترخوان کٹھا کر کے تندور وچ سٹ دیتا انہاں مہمانہ عرض کی تھی حضور ایڈی بھی کی فضول خرچی ہوئی اگر دسترخوان دھون والا ہے تو انہوں دھو لو انہوں تندور وچ کیوں سٹے فرما تھوڑی دیر ٹھہر جاؤ نوکرانی نے فرمایا جا تندور وچوں دسترخوان نکال کے لیا انہیں ہاتھ ڈالیا دسترخوان باہر کٹ کے جدو کھولیا تو سڑیا نہیں صاف ہو گیا انہاں مہمانہ عرض کی تھی حضور آ کی گل ہوئی آپ نے فرمایا ایک دن حضور بھی مہمان بن کے آئے آئی دسترخوان تے میں کھانا چنیا تے نبی پاک کھانا کھا کے نا تے اس دسترخوان دے نال اس طرح کر کے نا اپنا دہن مبارک تے اپنے ید اللہ والے ہاتھاں دیاں انگلیاں مبارک صاف کیتیاں فرماتے نے جس دن دا اس کپڑے نو رسول اللہ دے ہاتھ مبارک لگے میں نا انہوں میں کدے دھویا نہیں جدو دھون والا ہوئے تے میں انہوں تندور جو سٹ دینا تے آکے انہوں ساڑ دی نہیں انہوں صاف کر کے دے دیں دیئے میری ملت نوجوانوں نے نوکرانی نو پوچھیا تو ہاتھ ڈال کے کڑے آئے تے تینوں ڈر نہیں لگا کہ میں سڑ جانا ہے کہندی میں اللہ دے ولی دے گھر پہ ہی واسے نہیں ہاں میں نو یہ کدے آپ آکھے نا تے میں آپ آگے تے چھال مار دے آپ نے فرمایا اے آگ میرے اس دسترخوان جلان دی نہیں انہوں صاف کر دے دیئے آج جڑا قیامت میں نبی پاک دی امت گناہگار نو رب نے دوزخ چ سٹنا ہے نا ساڑن واسطے نہیں ایویں صاف صوف کر کے ہمیں صاف صوف کر کے جنت بھیج دینا ہے گرامی قدر حضرات پتہ چلیا کہ جدی نسبت نیک ہو جائے نسبت چگی ہو جائے ایک اور گل سنا دے ماں مٹھی جائے اسی بول دے نہیں سبحان اللہ میں کیمیں سنا حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوہ چ لکھ دے کہ حضور علیہ السلام دا دوپہر ویلے دل کیتا میں بیٹی نو مل کے آما سیدہ زہرا پاک نو سید العالمین صلی اللہ علیہ وسلم دوپہر دے ویلے بیٹی دے گھر آئے تے بیٹی تندور وچ روٹیاں پہ لگا وے سیدہ کائنات چہرہ انور دے پسینے دے قطرات وے کہ نبی پاک نو شفقت فدری تو برداشت نہ ہویا فرمایا بیٹی تو میں نو پیڑے بنا کے دے میں تیرا بابا محمد تے نو روٹیاں پکا کے دے وہاں
چند روٹیاں میرے نبی نے تندور چ لگائیاں تے اپنے حجرے پاک چ آ گئے تھوڑی دیر گزری سیدہ زہرا پاک بھی نبی پاک دے بڑے آ گئی اٹھ کے میرے نبی نے بیٹی نو سینے نہ لگایا فرمایا بیٹی زہرا خیر کیوں پریشان ہے عرض کی تھی بابا جیڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں نے جیڑیاں تسی لگائیاں پک دیاں کوئی نہیں فرمایا بیٹی زہرا اتے دنیا دی اگ ہے کدے دوزخ دی اگ بھی آ جائے اے روٹیاں پکنیاں کوئی نہیں ہاتھ محمد دے لگ گئے ساڑھے کلون روز سکھنیوں بنیا جاندہ باز آ جا میرا پترہ لوگ ساڑھے بابیاں دے بویاں تے آکے انج گناہ تو منع ہو جاندے آج شرک پردہ تاجدار شیر ربانی میاں حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ دی بارگاہ چ ایک بندہ اپنا پتر نوجوان لے کے آئے حضور دا نام فتح محمد ان میں حافظ قرآن بھی بنائے ان نماز نہیں پڑھدا میں تینوں دسنا ولیاں دے بوے آکے ہوندہ کی ہے ایسے کیوں جانے ہیں حضرت میاں صاحب رحمت اللہ علیہ شیر محمد شرک پوری اس نوجوان نو فرمان لگے فتح محمد حافظ بیٹا تو نماز کیوں نہیں پڑھدا کہتا حضور میرا نماز اچھ دل نہیں لگدا میرا یہ عام بہانہ ساڑھے نوجوانہ میرے کپڑے پلیت نہیں تیرے کپڑے نہیں تیرا دل پلیت جس دن تیرا دل ٹھیک ہو گیا پھر تیرے کپڑے آپ ٹھیک ہو جاون گے حضرت مفتی اعظم پاکستان مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرما دے میں حضرت محدث سے کچھوچوی رحمت اللہ علیہ تو پوچھا حضور منو نماز اچھ مزہ نہیں آؤں محدث صاحب رحمت اللہ علیہ فرما لگے پڑھدا ہے نا حضور میں پڑھنا میں مزہ نہیں ہوتا آپ فرما لگے پھر تے تنوں ڈبل ثواب ہوتا ہے حضور وہ کیوں فرمایا جنہوں نماز اچھ مزہ ہوتا وہ تے مزے لی پڑھدا ہے تنوں مزہ نہیں ہوتا تو پھر بھی پڑھنا ہے تو تے رب لی پڑھنا ہے نا تو تا پھر رب لی پڑھنا ہے کیونکہ تنوں مزہ بھی نہیں ہوتا فتح محمد کہنے لگا حضور میں نماز اتنا میرا دل نہیں لگدا حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ نے اپنی شہادت دی انگلی فتح محمد دل تے رکھی دل دے انگلی رکھے نا تے فرما لگے چل جا لگیا کرے گا انہیں فرمایا جا دل لگیا کرے گا پھر انجدہ دل لگیا عصر دی نیت کر کے کلوندا مغربی ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کھلوندا ہے فجر ہو جاندی کہنا ولیاں دے ڈیرے تے کی لین جاندے میں تینوں دساں سی کی لین جاندے داتا علی حجویری رحمت اللہ علیہ جدو لاہور تشریف لے آئے نا توجہ ہے نا بھائی تھوڑی سارے جتھے داتا صاحب دے سرانے والے پاسے دیکھے تو سا گلاس لٹک دینے ٹوٹیاں لگیاں نے تو سی ہو تو ہاؤس تو پانی پیندے ہو تاریخ دان لکھ لینے کی اصل جو درخت سی جتھے آکے داتا صاحب نے ڈیرہ لگایا وزیر آباد شہر دے ایک بزرگ انہوں نے 40 سال گزر گئے داتا صاحب رحمت اللہ علیہ ہر جمعہ رات پوری رات حضور داتا صاحب دے قدمہ چو گزار دے وہ بھٹی صاحب نے فرمان لگے کہ اسی صاحب میں اصل قبر حضور داتا علی حجویری رحمت اللہ علیہ جڑی نیچے تہ خانے چ اصل قبر مبارک موضوع بھی زیارت کی تھی ہے او دے قریبی بالکل دریائے راوی اس ویلے ایتھے چلدا سی دریائے راوی دا کنارہ بھی اجے نیچے موجود ہے تو درخت دا مڈ بھی اج بھی موجود ہے جتھے داتا صاحب نے سائے چا کے آرام فرمایا اس ویلے دریائے راوی بالکل داتا صاحب دے حجرے دے قریب چلدا سی ایک دریائے راوی دا کنارہ سی اس وقت داتا صاحب رحمت اللہ علیہ نے جدو آکے لاہور ڈیرے لائے تھے آپ نے دیکھا کہ لاہور جو دو برادریاں آباد نے ایک بھٹی برادری تھی ایک گجر برادری یہ جڑا لاہور دا بھاٹی گیٹ ہے نا یہ بھاٹی گیٹ نہیں اصل ہے بھٹی گیٹ ہے یہ بھٹی آواز تھا داتا صاحب رحمت اللہ علیہ دا ارادہ بنیا تے بھٹیاں تے داتا صاحب دی پہلی نظر پہ گئی انہاں پٹیاں نو کلمہ داتا صاحب نے پڑھایا جو یاد رکھے گا داتا صاحب دے مریدہ نے بھاٹی گیٹ نو حجویری گیٹ کہنا شروع کر دیتا بٹیاں دے چودری کٹھے ہو کے داتا صاحب نے کہنا کہ صدیاں گزر گئی ہیں بھاٹی گیٹ سی تو آڑے مریدہ نے حجویری گیٹ میں شروع کر دیتا ہے داتا صاحب نے اکھ بند کی تھی مراقبہ کر کے سار اٹھا کے فرمان لگے جاؤ اے بھٹیو قیامت تک بھاٹی گیٹ ہی رہے گا شباز شریف صاحب ہر ہفتے جائیے نہ تھے ایک ہفتے ہوتے سڑک ہوں دیئے اگلے ہفتے جائیے تے پول ہوندہ سارا لاہور جانے نے بدل دیتا ہے پر بھاٹی گیٹ آج بھی بھاٹی گیٹ ہے ایک کرامت ہے میرے داتا علی حجویری دی 1000 سال تو زیادہ گزر گیا داتا صاحب پر بھاٹی گیٹ آج بھی بھاٹی گیٹ ہے کیونکہ آپ نے فرما سی جاؤ قیامت تک بھاٹی گیٹ ہی رہے گا بھٹیاں نے جدو داتا صاحب دی کرامت اخلاق رکھا تے بھٹی کلمہ پڑھن لگ پہ
واری آگی گجراں دی ویسے میرا مشورہ توانو کی نام چکدا جی کوٹ کبیر جڑا مالے والے میرا مشورہ مہربانی کر کے اتھے نہ بولو بر سبحان اللہ گھر جا کے ایک باری ضرور بولے آجے ہیں کیونکہ تسی تے گھروں صلاح کر کے ہونا جو مولوی ٹل لالے میں نہیں بولنا صدقے جامع توڑی ٹھنڈی جی سبحان اللہ تو اچھا بولو واری آگی گجران دی مائی سر تے دودھ دا مٹکا اٹھا کے ناتے داتا صاحب دے بالکل این آپ دے حجرت باب کی گزری آپ باہر بیٹھے فرمائے مائی جی دودھ میرے فقیرانو دے جو پیسے میں دینا قیمت میں دینا میرے فقیرانو بھوک لگی مائی نے جدو بابے دا چہرہ ویکھیا نا یاد رکھے گا حضرت داتا صاحب رحمت اللہ علیہ امام حسن دی اولاد پاک حسنی سید نے اور یہ بھی یاد رکھے داتا صاحب غوث پاک تو پہلے ہوئے نے داتا صاحب غوث پاک تو بھی پہلے ہوئے اور کئی ہزارہ صدیاں پہلے ہوئے حسنی سید ہوئے چہرے تے اینا نور پتر بھی علی دا تے آپ بھی علی حجویری پتر بھی علی دا مائی نے حسن میں کہتے دل کرے دودھ دا مٹ کر رکھ کے چلی جاواں مائی کہنے لگی بابا جی دودھ تے رکھ جاواں مگر او سامنے ہندو جوگی بیٹھا ہے اسی گجر روز اس ہندو نو دودھ نہ پہنچا کے آئیے ساڑیاں مجھاں دے تھانا وچوں دودھ دی بجائے خون آندا ہے داتا صاحب فرمان لگے مائی دیا جو دودھ دے جو نو فقیران نو تو ویکھو پھر کی بندا ہے مائی نے دودھ دا مٹ کر رکھیا تے گھر چلی گئی گھر جا کے مائی جدو دودھ چومن لگی نہ دودھ دومن لگی تے ہن مائی دے برتن مک گئے تے مجھ چو دودھ نہ مکے نال دی گوانڈر نے ویکھیا تو نے ویکھ کے نہ دیواروں تو کہہ لگی یا ماج تیرے گھر اتنا دودھ کتھوں تے گجری مائی بول کے کہہ لگی نہیں سہیلیے آ کو نواں ہی بابا آیا وہ گوانڈر نے بھی دودھ دا مٹکا اٹھایا وہ بھی داتا صاحب دے بوئے تے رکھ گئی تیسرا گجر وہ بھی دودھ دا مٹکا اٹھاوے تے رکھ جاوے چوتھا وے رکھ جائے پنجواں رکھ گیا گجر سارے لاہور دے دودھ دے مٹکے اٹھائے تے داتا دے بوئے تے آگے لاہور دے گجر سارے میرے بڑے یار نے وہ میں نے کہنے نے کہ آسی صاحب آسان گجرانو بھی خالص دودھ نصیب ہی نہیں ہوتا میرے گھر دے نال حضرت دکان ہے تو میں دودھ لین گیا تو میں نے کہنے لگا آسی صاحب کنے والا لینا جائے ایڈے پکے مسلمان اگلے دن انہوں نے میں بلا کے باقاعدہ پوچھا کہنے لگا آسی صاحب میری گل تقریر کیوں کی تھی یقین کرے آجے داتا صاحب رحمت اللہ علیہ عرص مبارک تے میری تقریر سے تے میں جدو تقریر کر کے نکلے تے بیلی لوگ میں نے ملے میں کہا بھئی تُسی تے کہنے لگے ایسی صاحب اسی گجران فلاں علاقے دے تے اساں دودھ دی سبیل لگائی ہے داتا دے دربار تے میں پوچھے بھئی دودھ تُسا کنہ لگایا کہنے لگے ہزاراں مانا تے اساں لگایا تے انج دیاں ہزاراں سبیلاں لاہور دے گجر میں نے پکار کے دستے نے آسی صاحب خالص دودھ سانو آپ نصیب نہیں ہوندا اساں بھی خالص دودھ مفت پینا ہوئے تے داتا علی حجویری دی سبیل تو جا کے پھینکیا ہوئے آج بھی کسی خالص دودھ تے مفت پینا ہوئے تو میرے داتا دے بوئے تو میرے داجے گجر سارے دودھ دے مٹ کے داتا دے بوئے رکھ گئے ادھر جوگی پہ آوڑی کیا جو گجر کتھے رہ گئے انہیں اپنا غلام بھیجا جب دیکھا جو گجر کتھے نے غلام ادھر ڈھونڈتا جب داتا دے دربار تے آیا انہیں آکے دیکھا کہ اپنے حجرے دے بار گجر بھی بیٹھے نے تے بابا جی بھی بیٹھے نے حضرت داتا صاحب توجہ پہ کر دینے تے گجر سارے پہ کر دینے اللہ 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 دیاں وعدہ پیاں دیاں داتا صاحب نے جوگی دے نوکر تے بھی اشارہ کیتا او بھی اللہ کردہ بیٹھ گیا ادھر جوگی نے دوسرا خاتم بھیجیا داتا صاحب نے ادھے بل بھی توجہ فرمائی او بھی اللہ کردہ بیٹھ گیا انہیں تیسرا خاتم بھیجیا توجہ فرمائی او بھی اللہ کردہ بیٹھ گیا ادھر جوگی آپ اٹھ گیا انہیں آکے بیٹھے گجر بھی بیٹھے نے ادھے خاتم بھی بیٹھے نے سارے اللہ پہ کر دینے جوگی نے منتر پڑیا ہوا چڑ گیا تے کہن لگا داتا ایڈائی کمال والا ہے ہوا چ میرا مقابلہ کر داتا صاحب نے اپنی جتیاں اتار کے ہوا چ سٹیاں فرمایا انہوں ذرا زمین تے لے کے آؤ داتا دیاں جتیاں پٹاخ خود جوگی دے سر تے بج دیا نے جوگی نے زمین تے آ کے داتا دے قدم پکڑ لے کہن لگا بابا معافی دے فرمایا چلے آؤ تیرے کم تو پیا کرنے ہوتے داتا دیاں جتیاں کر لیں دیاں
بغداد دا شہر وقت عظیم حکمران ہارون رشید دی مشہور زمانہ بڑی شہرت یافتہ بیوی جدا نام سی زبیدہ خاتون اپنی سہیلیاں نو لے کے شام دا وقت سیر دریائے دجلہ دے کنارے پہ کرے اللہ دے ولی کامل او مجذوب ولی بغداد دے شہر دا کیونکہ مجذوب دے در تے آئے نا میں گلہ زیادہ کوشش کرنی ہے ایسے سناوا حضرت بہلول تنا رحمت اللہ علیہ وقت دا مجذوب ولی دریائے دجلہ دے کنارے بیٹھ کے نا اپنے پاؤں دوتے اس طرح کر کے ریت کٹھی کر کے جویں بچے ریت دے گھر نہیں بنا دے ریت دے گھر بچے گھروں دے بنا دینے اپنے پیر ہوتے ریت کٹھی کر کے پاؤں نکال دینے گھر بن جاندے حضرت بہلول تنا دریائے دجلہ دے کنارے ریت دے گھروں دے اپنے پیر تے پہ بنا دینے زبیدہ خاتون قریب تو گزری تھی کہنے لگی بابا جی کی پہ کر دیو بابا نے نگاہ چکی آنے لی فرمایا میں جنت چکوٹھے پہ بنانا تو زبیدہ کہنے لگی حضور کوئی بیچ دے بھی فرمایا کوئی گاہک مل جائے تھے بیچ بھی دینے ہاں کہ حضور ملک ہی نہ کو لگ دے فرمایا کو 10 کو دینار دے دے بیچ دے دے زبیدہ خاتون نے اس ویلے نوکرانی نو آکھا بہلول دا نالو 10 دینار دے آپ نے 10 دینار پکڑے دریا چا سٹ دیتے پیر تے ہاتھ مار کے ایک گھروں دا ڈھا دیتا فرمایا جا تیرا جنت اچ محل بن گیا زبیدہ جدو گھر آئی نا تے رات میں جدو بادشاہ ہارون رشید قریب بیٹھی گلہ میں گلہ پہ گئی تے کہنے لگی اج دریائے دجلہ دے کنارے حضرت بہلول تنا رحمت اللہ علیہ نو ریت دے گھروں دے بنا دے وکھرا میں پوچھا کی کر رہے آپ نے فرمایا جنت چکوٹھے بنا رہے میں پوچھا جی بیچ دیو فرمایا کو گاہک ملے تے بیچ دینے ہاں پوچھا قیمت کی فرمایا 10 دینار ملن بیچ دینے ہاں میں 10 دینار دیتے انہاں کے گھروں دا ڈھا کے فرمایا جا تیرے جنت اچ مکان پکا آج میں جنت دا سودا کر کے آئی ہاں ہارون رشید بی بی بلوے کے فرمان لگے 10 دینار ضائع کر رہی اتا مجذوب بندہ ریت دے مکان بنا رہے دریا دے کنارے تو 10 دینار ضائع کر کے آگئی اس طرح کوئی جنت چا مکان مل دینا بیوی نو شرمندہ کر دیتا ادھی رات لگنے دل میاں بیوی سو کے بہلول تنا رحمت اللہ علیہ تا دور مقدس ہے ہارون رشید بادشاہ نے میں کیا خوابی چ جنت دی سیر پیا کردا ہے انہیں بے کیا کہ محل تے دروازے تے زبیدہ دا نام لکھیا حضرت ہارون رشید اندر جاؤن لگے فرشتے نے دھکا مار کیا کھیا اے محل زبیدہ دا ہے کہن لگا زبیدہ میری بیوی ہے کہن لگا نا اتھے انہوں مل دے جنہیں خریدے آئے ہوئے ہارون رشیدی آگے کھل گئی ادھی رات ویلے دوڑ دیا دریائے دجلہ دے کنارے آیا دیکھیا بہلول دا ناؤ دریاؤ دے کنارے گھروں پہ بنا دین قریب آکے کہن لگا بابا جی کی پہ کر دیں فرمایا جنت سے کھوٹے پہ بنانا بابا جی کوئی بیچ دیں فرمایا گاہک ملے بیچ دینے بابا جی ملک کنہ لگ دا ہے فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لگ دا ہے بادشاہ نے عرض کی تھی بابا جی زبیدہ نو 10 دینار دا بیچے آؤ جے میں نو ہیریاں دا پیالہ بھر کے بیچ دیو آنکھ کھول کے فرمان لگے جیڑا سودا ویخ کے کرے انہوں مہنگا بیچنے کدرے پلیکھے چنا لے جی جنت نبی نہیں دیندہ اسے تو علی دے نعرے مارن والے جنتاں دے سودے کر لے علی دے نام دے نعرے مارن والے علی دے غلام جنتاں پہ بیچ دے اسی ہمیں ولیاں دے دروازیاں تے نہیں آن دے نوجوانو حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ توجہ ہے جی جدو تھک جاؤ دو دس دیا جی اجمع جو شروع ہویا جی سبحان اللہ یاد رکھیے گا یاد ہو او چور جڑا غوث پاک دے گھر آیا سی تینوں میں دسنا ولیاں کل کی لینے جانے شام دا ویلا تے چور آ کے غوث پاک دی 4 پائی دے نیچے چھپ گیا بھئی ڈیرا ہوئے فقیر دا ویڑا ہوئے فقیر دا تے چوری کی کر سوچن والی بات ہے حضرت خواجہ بائی عزیز بستامی ایک دن نفل پہ پڑھ دے رات نوتی اپنے مریدان بار آکے فرمان لگے کچھ دنیا دی چیز ہے میرے حجرے چ میں عبادت چ لطف نہیں آ رہے
مریدہ سارے حجرے دی صفائی کی تھی، مصلی بچھایت کی تھی، حضور کوئی چیز نہیں. آپ دوبارہ نفل نیت کر کے سلام پھر کے فرما لگے میں نے نہیں لطف آ رہا، لگ دے میرے حجرے کو دنیا دی چیز ہے. پھر صفائی کی تھی، پھر باہر آ کے پھر نفل پڑھے، پھر فرمان نہیں مزہ آ رہا، میں نے خود دوبارہ صفائی کرو، خود دنیا دی چیز ہے میرے حجرے. سارا حجرہ بے کے نہ تو جدو مصلی اٹھایا تے نیچے کھجور دی کھجور دی گٹھلی وہ باہر نکالی تے نفل پڑھ کے فرمان لگے ہون مزہ آیا. وہ فقیر دے فقیر دے حجرے چے کھجور دی گٹھلی ہوئے انہوں عبادت چے لطف نہیں آدھا تے پھر فقیر بھی غوث پاک ورگا ہوئے. سوچن والی گالے بے کہ چور چوری کی کرن آیا. توجہ ہے یاد رکھی گا ہوں جتے فقیر دا بو اسی پاک غوث پاک جڑی پگڑی پہن دے سن امام شریف 70,000 درم دا سی. کتنا چور آپ دی پگڑی چورا منائے سو انہوں خیال آیا کہ بہت یہ چوریاں کی کرنی ہیں بابے دی ایک دستار اٹھا لو میریاں نسلاں بیٹھ کے کھاون گیا. آج تے پنڈ دا مولوی چنگا سوٹ پا لے نا تے پنڈ دے بابے پتہ کی کہندے نے اے مولوی پھٹ گئے. امام مسجد موٹر سائیکل لے لے تے پنڈ دے بابے کہندے نے مولوی جدو دا ساڈے پنڈ آیا نا اے دی تے ہن تاؤں نہیں پھر دی اے پھٹ گئے اے بڑا امیر ہو گیا ساڈے پنڈ آ کے. پر یاد رکھیا جو غوث پاک بھی مولوی سن، حضرت امام ابو حنیفہ بھی مولوی سن، حضرت امام مالک بھی مولوی سن. حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ تے امام مالک جڑا سوٹ پہن دے سن وقت بعد شامہ نو بھی نصیب نہیں سی ہوگا. یاد رکھیے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ نے مہنگا لباس پہنے کسی ویخ کے عرض کی تھی حضور تساں تا آل رسول ہو اتنے مہنگے لباس تسی پہنو گے تے غریبہ دا کی بنے گا. آپ اس بندے دا بادو پکڑیا کمرے چلے گئے اپنا قمیص پٹن کھول کے اندروں دکھایا تے اندر بوری دا لباس پہنے عرض کرتا ہے حضور یہ کیڑا کھاتا ہے؟ فرمایا اے لوگاں نو وکھان نہیں رکھیا او مالک نو وکھان نہیں رکھیا. انہاں دیاں اداواں نرالیاں ہوندیاں نے جنہاں دی لو مالک دے نال لگ جائے. چور آ گیا غوث پاک دے دروازے آ کے چار پائی دے نیچے چھپ گیا. غوث پاک رضی اللہ تعالی عنہ آپ نفل پڑھ دے نماز عشاء پڑھ کے چور دا خیال ہے بابا سوئیں میں دستار لے کے جاؤں پر بابا کتنے سوئیں تھے. 40 سال گزر کے بابا ستا ہی نہیں. 40 سال دیاں راتاں یا رب دی یاد ہی گزار دیتیاں. غوث پاک ایویں تے نہیں بنیا جاندا. 40 سال ستا ہی نہیں بابا جو مسلح تے راتاں زندگی دیاں گزر گئیاں. چور نو خیال آیا تے بابا تے نہیں سو رہا تے میں تے جاواں. بابا نماز پڑھے انہیں دستار اٹھائی تے ٹر پیا دروازے کول گیا تے اکھاں نبینا ہو گئیاں. ان واپس آوے تے ٹھیک ہو جاوے دروازے والے جاوے تے نبینا ہو جائے نہ جان جوگا تے نہ رہن جوگا. چار پائی دے نیچے چھپ کے روندا رہا. ادھر تہجد نماز دا ویلا تے غوث پاک دے حجرے دا دروازہ کھٹ گیا. آپ نے پوچھے کون؟ باہروں آواز آئی میں خضر علیہ السلام آیا. حضور فرمان لگے غوث پاک حضور کدھر آئے ہو؟ آپ نے فرمایا فلاں علاقے دا کتب فوت ہو گیا کتب لینا آیا. آپ فرمان لگے حضور صبح آ کے لے جایا جائے. تے حضرت خضر فرمان لگے جے صبح تک کوئی علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تہاڈی جے. غوث پاک فرمان لگے بھائی میں ذمہ داری نہیں لیندا میں نہیں لیندا ذمہ داری. حضرت خضر فرمان لگے پھر کتب دی ڈیوٹی لگانا کتب بنانا غوث دی ڈیوٹی ہوندی ہے چھوڑ کے لے کے جانا حضرت خضر دی ڈیوٹی ہوندی ہے. آپ ارشاد فرماون لگے کہ اگر حضور صبح تک علاقہ تباہ ہو گیا تو ذمہ داری کون لوے گا لہذا میں نے ہونی کتب دیو. غوث پاک دروازہ کھول کے فرمان لگے جے کتب لینا جے منجی تھلے لکیا جائے. خضر علیہ السلام نے چور دا بازو پکڑ کے کھچیا او چور رولا باندھے کہنے لگا جی میں تو چورا. خضر نے فرمایا چپ کر کے ٹری جا بوے غوث دی آیا ہے آیا چور سے چلیا کچھ ہو رہے. ایک کوئی نگاہ کی تھی خطہ بنا دیتا او چور خطہ بل کے جا رہا تے نالے کہندا جاندہ لوگوں اس بابے دی غلامی کر لو جڑا چورانو خالی نہیں جاؤن دیندہ او غلامانو قدم خالی جان دے. ماشاءاللہ
حضرت پیر میر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ دے زمانے دے اندر ایک ڈاکو سی گجرات شہر دے اندر بڑا مشہور، او دا نام سی گامو ڈاکو۔ گامو ڈاکو نے کدن حضرت پیر میر علی شاہ صاحب دی زیارت کی تھی تو انہوں خیال آیا بابا بڑا سونا ہے تو ہوئے نہ تے میں دا مرید نہ بن جاؤں، بھائی سید بھی ہوئے، ولی بھی ہوئے، عالم بھی ہوئے، سونا تے ہونا سی۔ اللہ ساری یہ سوڑیاں سلوچ اللہ دین اذا رؤو ذکر اللہ، ولی ہوندہ ہی ہوئے جنہوں ویکھی خدا یاد آ جاوے۔ گامو ڈاکو نے سوچا بابا جی دا مرید ہو جائے، شام دا ویلا گلڑا شریف حاضر ہویا تے پیر میر علی شاہ صاحب دے ہاتھ رکھیا، کہہ لگا بابا جی میں مرید بناؤ۔ آپ فرمان لگے تیرا نام کدھر گامو تے نہیں؟ جی شاہ جی میرا نام گامو ہے۔ فرمایا گامو جدو پیران دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہن لگی۔ انہیں ہاتھ چھوڑا لے، کہنے لگا بابا جی نماز آنکھوں کے پڑھاں گا، روزہ بھی رکھاں گا، حج بھی کراواں گا، زکاة بھی دے دے گا، چوری میں نہیں جے چھڑنی کیونکہ عادتاں پہیاں جاندیاں، پاویں ہون چنگیاں تے پاویں ہون مندیاں۔ انڈیا دے شہر رامپور اتھے کہ اللہ دے ولی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ۔ آپ رامپورے چا مسجد بنوارے تے شام نو مزدوراں جدو مزدوری کر کے مسجد دی تے پیسے لانا ہونا نا دہاڑی دے، تے حضرت بابا جی پیر سید عبداللہ قادری نے اپنے مسلح تھلے پیسے دے جانے۔ ایک مزدور نے بڑا دھیان رکھیا کہ بابے نے مسلح تھلے کو خزانہ ہی دفن کیتا ہے۔ عشاء دی نماز پڑھ کے سارے چلے گئے تو مزدور کدال لے کے آگیا، مسلح اٹھایا، زمین کھود دا رہا، ساری رات کھود دا رہا، پانی نکل آیا۔ ادھر فجری ویلے دی آزانہ ہو گئیاں، کچھ نہ ملیا، زمین برابر کر کے مسلح بچھا کے چلا گیا۔ صبح جدو دہاڑی لا کے مزدور پھر آئے تھے، بابا جی پھر مسلح تھے پیسے دے جانے۔ او مزدور آیا تھا، آپ نے ڈبل دہاڑی دیتی، کہنے لگا میں دہاڑی ایک لائی پیسے ڈبل کیوں؟ فرمایا رات نہیں لاندہ رہا۔ یعنی ساڑھے بابے انج بھی پکڑ لیندے نے بھائی۔ گامو ڈاکو پیر میر علی شاہ صاحب نے کہا لگا جی چوری میں نہیں چھڑنے، ان جو میں مرید بن جاؤں گا، ساڑیاں پیریاں مریدیاں ہوں بھی کچھ انج دیاں گئیاں۔ اکھی نہ نماز پڑھی، او جی پیر رکھے نے نماز پڑھنے گئے۔ نوجوان صبح صبح پہ جاوے انہیں اتنا شاپر اٹھایا، میں پوچھے بھئی کتھے جا رہے ہیں؟ کہنے لگا پیران دے میلے تے چلے۔ میں کہی کہ ایک کچھے چاول نے لنگر چے حصہ پانا نے تے لنگر لے کے چلے آئے۔ شام نو آوے تے ایڈا شاپر اٹھایا، میں کہی کہ کہندے لنگر لے کے آیا۔ ادھروں کچھے 5 کلو لے جاندے نے، ادھروں پکے 10 کلو لے آؤں دے نے۔ اے پیریاں مریدیاں اسی لنگر دے قائل ہاں، مگر اسی صرف لنگر دے قائل نہیں۔ ولی دے ڈیڑے تے آؤں دے ہوتے جو ولی کر دے رہے نے اپنی سیرت ہوتے او دا رنگ چڑھاؤ نا، نماز پڑھو، روزہ رکھو، اولیاء نو بیک کے تو انو خدا دی یاد آوے۔ گامو ڈاکو کہنے لگا بابا جی چوری میں نہیں چھڑنی۔ پیر میر علی شاہ صاحب فرماؤں لگے تیری شرط ہے؟ فرمایا شرط ہے؟ کہنے لگا شرط ہے؟ آپ نے فرمایا پر ایک شرط میری بھی ہے۔ حضورو کیڑی؟ فرمایا جا گامو جم جم چوریاں کر، مگر جدو چوری کردہ ہوئے خیال رکھی تینو کدرے گولڑے وارا پیر نہ ویکھدا ہوئے۔ گامو نے خیال آئے کہ شاہ صاحب فرما رہے نے گولڑے چوریاں نہ کری تو بار کری جا دی۔ انہیں ہاتھ شاہ جی میں نے منظور ہے۔ آپ نے کلمہ پڑھا کے توبہ کرا کے بیعت کر کے فرمایا جا گامو۔ گامو جدو ٹریا نا، بابا جی لائٹ پوری نہیں ہو دی وجہ تو مسئلہ بند ہے۔ جی جی گامو جدو بیعت ہو کے ٹریا تے دروازے دے قریب گیا تے پیر میر علی شاہ صاحب فرمان لگے گامو جی شاہ جی، فرمایا شرط یاد رکھی۔ شاہ جی بڑی یاد ہے۔ ادھی رات ہو گئی ٹر دیا جدو گجرات پہنچیا تے عادتاں پہیاں نہیں جاندیاں۔ ادھی رات ویلے گامو ایک گھر جی چوری بیا کر دائے، چوری کر کے سامان اٹھاون لگاؤ، کہندا بے ایک رواں رہ گیا۔ اس گھر دے کمرے چ پیر میر علی شاہ نفل پہ پڑھ دے۔ گامو سامان سٹیا تے دوڑیا باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیرا نہیں ویکھیا، شکر ہے پیرا نہیں ویکھیا۔ تھوڑی دور گیا دوسرے مکان وچ بڑیا، چوری کر کے سامان چک کے باہر نکلیا، دروازے کھلے آیا پیر میر علی شاہ نے ہاتھ پکڑ لیا، فرماؤں لگے گامو حیا کر، اوتھے نہیں سا ویکھدا ایتھے تے پیا ویکھنا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، دونوں ہاتھوں کو اٹھا کر
لہرا کر جھوم کر لب چوم کر تصور میں مدینے کی گلی گھوم کر مرشد کی تلیوں کو چوم کر نعرہ رسالت جیڑا پنجاں دی منے مومن جیڑا نہ منے مرداد جنت علی دی علی دے بچے نے سردار تے جنت جانا ہی تے پھر گج کے نعرہ مار نعرہ حیدری نعرہ حیدری نعرہ غوثیہ آستان عالیہ چولہ شریف آستان عالیہ گولڈا شریف میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں مالی باغ دی اے بیراکھی کردہ پھل کچے آن یاؤ پکے پیر مریداں دے سر تیرے دے ان یدوں ہون جے سچے اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ ملفوظات کی ارشاد فرماتے ہیں کہ ساڑھے شہر دے اندر ایک مجذوب ولی سن آپ ارشاد فرماتے ہیں انہوں دا نام سی حضرت سیدی موسیٰ سہاگ رحمت اللہ علیہ آپ نے ہر وقت ہاتھاں وچ چوڑیاں پہن کے رکھنیاں بازو عورتاں والے لباس پہننے نماز بھی نہیں سن پڑھ دے اعلیٰ حضرت فرماتے ہیں حضرت سیدی موسیٰ سہاگ رحمت اللہ علیہ انہوں نے کہہ دے سن راہ بچ گزر دیا کسی نے آکھیا حضور نماز بھی پڑھیا کرو اسے وقت غسل فرمایا مردانہ لباس پہنیا تے مسجد فل ٹر پے جدو کتاراں جماعت دیاں کھڑیاں ہو گئیاں تے آپ نے این نماز تے جدو شروع کرن واسطے تکبیر تحریمہ دی آواز آئی نا امام دی اللہ اکبر تے حضرت موسیٰ سہاگ رحمت اللہ علیہ چیخا مار دے مسجد سے باہر آگے تو روکے فرمان لگے میرا سہاگ لٹن لگے میرا سہاگ لٹن لگے واجلت قلوبو انہاں دے دل پھڑ کرتے ہیں جدو انہاں دے رب دی یاد آ جائے اللہ اکبر دی آواز ہے چیخا مار دے باہر آگے فرمان لگے میرا سہاگ لٹن لگے گرامی قدر حضرات پھر دوبارہ چوڑیاں پہن لیاں عورتاں والا لباس پہن لیا اللہ حضرت فرماتے ہیں شہر جب بارش نہ ہوئے لوگا بڑی دعا کی تھی بارش نہ آئے راج گزرتے لوگ آکھے موسیٰ سہاگ رحمت اللہ علیہ حضور دعا کرو بارش آجے لوگ پریشان ہیں دعا نے کی تھی مجذوب نے پتھر پکڑیا پتھر پکڑ کے تے اپنا چوڑیاں والا بازو سامنے کر لیا تے اس طرح پتھر دی پوزیشن بنا کے نا تے آسمان والے بے کے فرمان لگے بارش بھیجو نہیں تے اپنا سہاگ واپس لے لو جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ بارش بھیجو نہیں تے اپنا سہاگ واپس لے دو لوگ کہتے ہیں بابے دے اجے لباں دے الفاظ پورے نہیں ہوئے تے چھم چھم بارش آ گئی اس طرح دے ولی ہوندے اس طرح اپنے رب نو منا لیندے میرا دل کردا میں میاں محمد بخش رحمت اللہ علیہ کو دا فیصلہ کروا کے دے ہاں سننی ماں دا پتر بولے سبحان اللہ عرب کڑی میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں آپ فرماتے ہیں جے رب دل دیاں جے رب دل دیاں اے اکھیاں دے وے پھر لاوے جانن نوروں اے ولیاں ہر شاید ندبی آبے او کیا نیڑے کیا دور